تو آیا نہ در تے کیوں بد نصیبہ، اسی تے کہندے بد نصیبہ آج حضور دے در تے آ، اپنے پترا سمیت آ، پورا خاندان لے کے آ، سب کچھ حضور تے قربان کر دے۔ کہندے نہیں جی نہیں جی اسی کہ جناب اسی کس طرح جناب۔ سلمان فارسی پھر حد کر دیتی، پھر حد کر دیتی، پھر حضور دے دین دا جڑا پہرے دا ویڑا آیا، پھر سلدار دار عمارت فقر را افزودان مثل سلمان در مدائن بودان، ایتے تو پھر اقبال بھی چیخیا کر لگو نہ پوچھ سلمان فارسی پھر کیوں جاشا۔ پھر سلمان حضور نے فرمایا کیونکہ پچھو تو انہوں نے وکتے وکاندے تو آپ نال دھوکہ بھی ہویا۔ لوگوں نے کیا ہوتے مکہ مکرمہ حضور تشریف لے آنی، آخری نبی اتھے آنے، آپ اتھے آئے تو جڑے نال لے آئے سن انہوں نے کہا ساڑا غلام ہے، انہوں غلام بنا کے تے مدینے دے یہودیاں کے ویچ دیتا۔ فرمایا یہ غلامی بھی حضور کے لیے قبول ہے، غلامی حضور واسطے قبول کی تھی نا، لیکن پھر اور صرف انہاں دے بارے حضور نے فرمایا 1,24,000 صحابہ وچ کسی اور دے بارے فرمایا سلمان میرے آل بیت شامل۔ اسی انہاں نوں ادھر لے آندے ہیں مڑ مڑ کے رسیاں چکا کے، اسی کہندے ہیں رسیاں دے جان چھوڑو ادھر آؤ، بخدا خدا کا یہی ہے در، تسی انہاں نال وفا کر کے تے ویکھو نا۔ تے سلمان فارسی جدو مدائن دے گورنر سن تے آپ جنگل جا رہے تے ہرنیاں تے پرندے پھر رہے سن، آپ نے فرمایا بھی گل سنو میرے آئے ہوئے مہمان تے میرے گھر روٹی شوٹی کوئی نہیں، میرا دل چاہتا ہے میں مہمانہ دی اج مہمان نوازی کراں تے ایک ہرنی چاہی دی تے 10-12 پرندے آ جاؤ۔ وہ ہوا وچ اڑ رہے سن تے وہ نسی جا رہی ہیں سن، ایک ہرنی بھی مڑ پئی تے پرندے بھی آ گئے۔ اور بندہ کہنے لگا جی بڑی عجیب بات ہے۔ فرمایا تعجب والی کیڑی بات ہے، جڑا اللہ رسول دا فرما بردار ہوئے اللہ انہوں ضائع کرنا ہے کیڑی بات ہے۔ جب تسی اللہ رسول دے بنے ہی کوئی نہیں ہوتا، جنگل دیاں ہرنیاں بھی پیچھے پیچھے ٹر پونیاں۔ تو آیا نہ در تے کیوں بد نصیبہ، کیوں جی؟ ہاں آخری بات، انہاں کدی اللہ دے بھروسے ہی نہیں کیتا۔ اسی اللہ دے بھروسے نال ہی جتنی کامیابیاں حاصل کیتیاں، میں تو قسم اٹھا کے کہنا ساڈے کول تو کوئی شے بھی کوئی نہیں سی، اور آج بھی کوئی شے کوئی نہیں، صرف اللہ رسول دا بھروسہ ہے۔